تے آ جاندیاں نے لجپال نے فرمایا بیٹی تے غیر دی کیوں نہ ہوے او دا مان رکھیا کرو تیاں تے تیاں ہی ہوندیاں نے بیٹیاں دی عزت تے سانجی ہوندیاں نے نبی پاک نے غلامو میرے محبوب دو عالم نے تے ایمان والو غیرہ دیا بیٹیاں کی ستے چادرہ اڑھائیاں نے ایمان والو سیدہ زینب اپنے ویر دے کون بھتیجے نو تڑپ دے نو لے کے گئی عرض کی تھی بھائی جان یا دے نو پانی پلا دیا یا کوثر والے مصطفیٰ دا نواسا بنا دیا دی بارگاہ چے پچا دیو میرے امام علی مقام نے بہن والے کیا آپ نے فرمایا سید دا کم نے منگنا عرض کی تھی بھائی جان منگن دا سوال نہیں کر دی ایمان والو آپ نے عرض کی تھی کلو کوفی نامی دی بارگاہ چے کی تھی ناکھن سانو اپنے پھول دکھائی نہیں سانو اپنے بچیاں نو دکھایا نہیں ایمان والو آپ نے عرض کی تھی بھائی جان ایک باری جاؤ تے صحیح میرے امام علی مقام جس میں یہ صحیح علی اسکر کو لے کے ٹرن لگے 6 مہینیاں دلالے ایک شہربانوں نے فرمایا اے میرے مزاجی خدا ذرا ٹھہر جاؤ سونیو ذرا ٹھہر جاؤ کربلا دی تقدیریں دے سونیا سورج اپنی شعاواں سٹنا پہ آئے سونیا تقدیریں دے لیکن سونیا گرمی پڑی ہے امان اولادا بڑیاں پیاریاں ہوندیاں نے ماما دا دیکھ دن دا پتر بھی جوان ہوتا ہے میرا 6 مہینیاں دا لان ہے سونیا ذرا ٹھہر جاؤ سونیا جسم مبارک تے چادر پا دیو کتے نو ترپ دی سونیا سیک نہ لگ جائے ایمان والا توجہ کرو امام علی مقام اپنے بچے نو چادر چے لپیٹیا پہلے تیرے اس گھر رو رہے نے جدو امام نے سینے دے نال آیا بابا دے سینے دی خوشبو ملی امام دے بچے خاموش ہو گئے میرے حسین دے لال خاموش ہو گئے یہ باپ دا سینہ ایسا ہوتا ہے دیاں بھی جدو باپ دے سینے لگ دیا نے دکھ مک جاندے نے جدو بابا سینے سے پیار دے دے نے سینے پیار دے دے نے دکھ مک جاندے نے میرے حسین دے لال نے امام علی مقام نے روندے ہوئے علی اصغر نو سینے دے نال آیا امام دے بچے خاموش ہو گئے آپ امام والا میدان دے بچائے آپ نے فرمایا اے کوفیوں میرا ابن معصوم بچائے ہوئے دے حلق دے وچ چند پانی دے قطرے پانے گا قیامت دن میں نانے دی بارگاہ چونو جنتی کرا دیا گا کلو نانے دی بارگاہ چینا کہنا حسین دے سامنے اپنا تعارف نہیں کروایا اور میں تے نبی دی زبان نو چوسی آئے میں نواسا رسول ہاں نبی دے کندیاں تے کھیٹن والا نانے دی زبان نو چوسن والا آپ نے فرمایا کہ قطرہ جو میری علی اصغر دے حلق چے پائے گا میرا نانا دی سفارش کرے گا ایمان والوں نے ہنس کے آکھیا حسین گود چے قرآن لے کے آیا ہے اس قرآن دا واسطہ دینا چاہنا ہے آپ نے فرمایا گود چے قرآن نہیں گود چے نات کے قرآن ہے میری گود چے نات کے قرآن ہے ایمان والا نانے جب حسین دکھا تیرے بچے نو پانی پلا دیے حسین دکھا میری امام علی مقام نے جس نے اپنا کپڑا مبارک ایمان والا پیچھے کیتا جس نے امام علی مقام نے اپنا دوپٹہ مبارک اپنی چادر مبارک علی اصغر تو پیچھے کیتی میرے امام دے بچے دی زبان مارے ایمان والا ظالم نے تیر ماریا تیر سرکار دے ناز مجھے حلق دے وچوں بے بس ہو کے سرکار دی بازو تے لگیا
کی کیتا ہے آپ نے فرمایا عام دے بچے ہوون دشمن دا بھی بچہ ہوے ویکھ کے ترس آ جاندا ہے اے تے سید حسین دا نام ہے اے تے مولا حسین دا نام ہے اتنی ظلم دی اخیر کر دیتی ہے ایمان والا سرکار دے بچے دے گھلک تے تیر لگا میں وسو گیا تے باز مبارک تے لگا آپ نے صبر دے نال بچے نو سینے دے نال آیا امامیہ نے مقام اپنے خیمے دے وچ آ گئے سیدہ جناب سکینہ ذکر دیا نے امی جان میرا ویر چپ ہو گیا ہے لگدا ہے میرا جزیدیاں نے میرے ویر نو پانی دے دیتا ہے اے امی جان ویر سو گیا ہے امی جی میرا ویر سو گیا ہے ایمان والو بی بی شہبانو نے آکیا اے بہن زینب تیرا بھتیجا سو گیا ہے امامیہ نے مقام خیمے دے بچائے جس نے منہ تو کپڑا ہٹایا ایمان والا ظالمہ نے تیر گلے چھے ماریا ہے ایمان والا سبدیاں دے کے چیکاں نکل گیا سرکار نے فرمایا نا زینب شہربانہ نو روک آمد سکینہ نو صبر پیتر شہربانوں نو چپ کرا کے رکھ دیکھو بے کھڑے نے انبیاء سارے میری عزت نو زینب بچا کے رکھ حسین یا سلام حسین حسین یا سلام حسین حسین یا سلام حسین یا زندہ باد میری عزت نو زینب بچا کے رکھ اے نبی پاک جو غلامو ماما دا ایک دن دا پتر بھی جوان ہوتا ہے ایک 6 مہینیاں دا لال آپ دے سامنے شہید ہو گیا ہے ایمان والا میری مامیاں نے مقام نے بچے نو زمین تے لٹایا خون دا پھوارا گلے چوں نکلیا امام نے آسمان وال سٹنا چاہیا امام والا آسمان یہ کیتے سونیا مظلوم دا خون آسمان تے نہ سٹی قیامت تک بارش نہیں ہوئے گی میری امام نے تپتی ریت تے سٹنا چاہیا زمین نے کیتے سونیا معصوم دا خون زمین تے نہ سٹی قیامت تک سبزہ نہیں ہوگے گا اس صبر والے باپ نے اپنے بچے دا خون اپنے چہرے تے مل لیا ہے اپنے جسم مبارک تے مل لیا ہے ایمان والو توجہ کرو ایمان یعنی مقام میرے اپنے بچے دے کول بیٹھ کے کہہ دینے ایمان والو آسمان وال پہنچ چکیا عرض کیتی سونے جیڑا حق تو لکھیا سی حق ادا کر کے دکھا دیتا جیڑے حق دا نانا وعدہ کیتا حق ادا کر کے دکھا دیتا ایک بچیا سی علی اصغر وہ بھی تیرے بوئے تے جلدی پچا دیتا سمان والو کر کے کہہ دینے عشق تے ڈوبے مت رہ دل عشق تے تاکی چاہی دیئے سونے نبی دے نام تو سونی چیزی بانی چاہی دیئے میرے سید امام نے جنہاں نے اپنے بچے ساڑے کے گناہگاراں دی آئی بدلے قربان کی تیرے جوان پتر قربان کی تیرے بتیجے قربان کی تیرے نبی پاک نے غلامہ انہاں دی وفا دا کیا صلہ دے رہے ہیں کچھ بھی نہیں پر وہ لجپال او سید حسین عزت والا حسین کیوں نہ کہیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل یقین دلارا حسین زہرا کا دل یقین دلارا ہاتھ بلند کر کے ہر دور
لحد میں ضرورت ہے آپ کی، ہر سانس کہہ